تعالیٰ دی قسم کر کے آنا ایک امام گزریا ہوئے جنہ دا نام امام سعد الدین تفتازانی ہے جنہ دیا کتاباں درس نظامی دے اندر بڑے بڑے علماء پڑھتے تے عالم بندے سن جنہ دیا کتاباں نو جناب میرے علی تاجدار گورڑا ورگے پڑھتے رہے نے اعلی حضرت بریلوی ورگے پڑھتے رہے نے امام سعد تفتازانی رحمت اللہ تعالی علیہ دے بارے شجرات الذهب دے اندر میں پڑھیا ہوئے آپ استاد قاضی عبد الدین ای جی دے کول پڑھتے ہوندے سن جنہ مواقف کتاب لکھی ہے علم عقائد دے اندر تے آپ سرکار کند ذہن سن پڑھیا نہیں سی جاندا سبق نہیں سی یاد ہوندا ایک رات مسجد دے اندر بیٹھے لے اپنا سبق پہ یاد کر دے لے ایک بابا آ گیا ہوئے آندہ او سعد الدین آ سیر نو چلیے او اگو آخ عرض کر دینے بابا جا میں اگے گند زین تے ماتھے دماغ دا میرے کول سبق نہیں یاد ہوندا اتو تو مینو سیر تے لے جاون آیا کھڑاوے جا چلا جا میں سیر نہیں کرن آیا میں ایتھے پڑھن واسطے آیا وا او بابا چلا گیا جھٹ تو بعد پھر آ گیا ہے آندا تینو آنا سیر تے تینو لے چلا امام سعد تفتازانی پھر فرماندے نے تینو میں آکھیا بابا مگرو لے جا میں دماغ ماتھے دا وا کیوں مینو آن دلیل کیتا ہی بابا پھر ٹر گیا وے تیسری وار آئے آندے او اللہ دیا بندیا اٹھ تینو مدینے والا یاد فرماؤں دا وے یا رسول اللہ ذرا ذرا ذوق نال آکھ سبحان اللہ مزہ نہیں آیا ذرا اچھی آواز نال آکھ سبحان اللہ اینا مجمع بیٹھا گل توجہ نال سمجھی صدقے جاواں امام سعد تفتازانی نے جدو سنیا ہے نبی پاک مینوں یاد پہ فرماؤندے نے اور اے گل اے نہ سمجھی کدھر ستیاں دی گل او جاگ رہے نے تے صدیاں نبی پاک دے وصال تو بعد تقریباً 700 سال بعد دی گل امام جاگ دے پیاؤ بابا آکھ دے مینو خضر آکھ دے نے تین پائی اٹھ پے نے حضرت خضر نے گٹ پھڑیا ہے مدینے دے تاجدار دی بارگاہ وچ لے گئے نے حضور فرماؤں دے نے ساد اسا تینو یاد کیتا ہے تو آن دے ہی نہیں سیں عرض کر دے سونے آن اینا میں نو تواڈا نا نہیں دسیا جناب دا دسیا نہیں کون پیا بلان دے سونے آن تینا اینا اپنا پتا میں نو دتا وے تا میں جناب دی بار گاوے چا حاضر نہیں ہو سکیا جدو میں نو پتا لگا وے سونے آن میں تے جتی بھی نہیں پائی حاضر ہو گیا وہاں میرے کملی والے فرماؤں دے نے اے سات دس تیری مشکل کیے عرض کردہ کملی والے آ سبق پڑھنا وا یاد نہیں رہی دا سمجھ نہیں آؤ دی حضور فرماؤں دے نے منہ کھول امام سعد منہ کھول دے نے پاک نبی سرکار امام سعد تفتازانی دے منہ مبارک دے اندر اپنا لعاب پا چھڑ دے نے حضرت خضر نو فرماؤں دے نے جا اینو اتھے ہی چھڑیا جدو سویر ہوئی ہے استاد کول سبق پڑھن واسطے بیٹھا ہے استاد سبق شروع کیتا ہے شگرد استاد نالوں ود تقریر شروع کر دیتی ہے شگرد ود گیا وے استاد سنے آئے حیران ہوئے کدی پڑھاندا ساں پڑھ نہیں سی سکدا اج میرے نالوں وی اگا پیا جاندا پڑھیا کی سبحان اچھا استاد مسند چھڈی آندا سعد ہن تو میرے والی تھاں تے آ پڑھا سبحان اللہ تے میں ہن پڑھنا ایمان نال دس ہوئے 700 سدیاں بعد
حد تفتازانی دے منہ مبارک مدنی لعابے دہن چپا سبحان اللہ توجہ نہیں کی تھی سبحان اللہ تے او کچھ پڑھ جاوے استاد تو ودیا بیٹھا سات صدیاں بعد تے انج فیض ونڈ چھڈیا ہے تے ہن ایمان نال دس جنوں سامنے بٹھا کے رنگیا ہونا ہے اور صدقے جاواں جنوں سامنے بٹھا کے مدنی نے رنگیا ہے ایک حدیث سناواں ذرا ذوق نال سبحان اللہ حضرت ابو ہریرہ عرض کرتے ہیں یا رسول اللہ بڑا ماٹھے دماغ دا جو سننا بھول جانا میرے آقا نے فرمایا چادر وچھا ابو ہریرہ چادر وچھائی نبی پاک نے ایک بک وچ سٹیا دوا بک وچ سٹیا تریا بک وچ سٹیا بک وچ ویکھن وچ کوئی شے نہیں بک خالی نہیں حضور نے فرمایا چادر ولیٹ کے موڈے دے پا لے ایمان والا سی چادر موڈے تے پائیے حضرت ابو ہریرہ فرماؤں دے نے اس جہاد تو بعد جو بھی میں سنیا میں کدی بھولیا نہیں سبحان اللہ خدا دے بندیا اوے پاک مصطفی کریم میں بک بھر کے چ سکتے سبحان اللہ اے بک مبارک کی سن اوتے ابو ہریرہ نو پوچھ پوچھ کے آکھ سبحان اللہ خدا دے بندیا اوے پاک مصطفی کریم میں بک بھر کے چ سکتے سبحان اللہ اے بک مبارک کی سن اوتے ابو ہریرہ نو پوچھ کہ انہاں اشاریاں وچ مصطفی نے ابو ہریرہ دے دماغ وچ کی رکھ سبحان اللہ ابو ہریرہ او صحابی نے جنہاں نبی دیاں حدیثاں انہاں نو یاد سن کسے صحابی نو یاد سبحان اللہ جڑے آندے سن میں بھول جاندا ساں جو سندا ساں چیتے ہی نہیں سی رہندا ہن صدکے جاواں اس نبی نو وہ کیوں لوڑ روے کسے فلسفے دی